مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے انہاں اندر فرق ضرور انج فرق ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور تے کوئی تلے تلے دیا کپڑیاں تو کوئی تلے تلے دیا کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور اس بات تم یاد رکھ تم ساجدی ہر ایک نے مرنا ضرور تے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا تے کوئی بھول گیا مقصد آمن دا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا ایک گھر کوئی پریت مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات بابرست خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑا ساریاں دا دل بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے سڑے سارے واسطے ہدایت اور نجات کا سبب بڑھائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت کے مطابق میں نے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے
جی وقار معزز سامعین و سامعات، قرآن پاک دے 15ویں پارے سورہ کاف دی ایک آیا مبارکہ آیت نمبر 16-17 تو صحباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی۔ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر ایک ایسے طبقے کا ذکر فرمائے، ایک ایسے گروہ، ایک ایسی جماعت کا تذکرہ فرمائے جنہاں اپنا ایمان بچان واسطے اپنے محلات چھوڑے، اپنے بھیڑا بھائی عزیز و اقارب رشتہ دار چھوڑے، دنیا دی آسائش، دنیا دیاں بڑیاں بڑیاں نعمتاں چھوڑ کر کے اپنے ایمان کو بچان دی خاطر ایک غار دے اندر بنا لی، اور اللہ تعالیٰ نے انہاں دی اس قربانی نوں رب تعالیٰ نے اس قدر پسند کیتا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک تے قرآن پاک دی آیات بڑھا کر کے انہاں دا کردار نازل کر دیا، اور قیامت تک لوگاں واسطے انہاں دے کردار کو نشانی بڑھا دیتا۔ چند نوجوان سرداراں دے گھراں دے اندر پڑھن والے، لیکن اللہ تعالیٰ نے ایمان عطا کیتا ہے، من یرید اللہ خیرا یفقہہ فی الدین، اللہ تعالیٰ جدرن بھلائی دا ارادہ کر دے انہوں دین دی سمجھ عطا کر دیندا ہے۔ حضرات، کسی دی قوم دی کامیابی دا سبب اس قوم دے نوجواناں دی طرز زندگی بیان کرتا ہے۔ جس قوم دے نوجوان با حیا، با کردار، بیدار ہون، او قوماں کسی میدان دے اندر شکست نہیں کھا سکتیاں، تے جس قوم دے نوجوان اپنی ذمہ داریاں بھول جان، وہ چاہے ایٹمی قوت کیا نہ ہوئے، وہ قوماں ذلیل ہو جایا کر دیا۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں صحابہ دے سامنے اس حوالے لگ انشاءاللہ کتاب و سنت کی روشنی کے اندر چند گزارشات کراں گا۔ ایسا کیڑا نوجوان ہے جنہوں اسلام نے بڑا مقام دیتے، جنہوں اللہ تعالیٰ کی نظر دے اندر بڑی عزت حاصل ہے، نبی پاک کی نظر دے اندر بڑا مقام حاصل ہے۔ حالات آئیے سب تو پہلا اس واقعے کو بڑی بات کا آغاز کراں گا۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا، بات شروع کرن تو پہلا ایک چھوٹا جا واقعہ سناواں تاکہ تانوں بات سمجھنی آسان ہو جائے۔ ایک نوجوان، انہوں چوری دی عادت، ایک بادشاہ وہ دی بیٹی جوان ہوگی، بادشاہ بڑا نیک اس فکر دے اندر کہ میں نوں کوئی نیک سادے نوجوان مل جائے جدے نال میں اپنی بیٹی دا نکاح کر دیواں۔ بڑی سوچ و بچار دے بعد انہیں وزیر نوں بلایا، بلا کر کے کہنے لگیا کہ شہر دی جامع مسجد او دا پہرا لگا دیو، سپاہی پولیس والے انتظامیہ دے لوگ دے گرد کھڑے کر دیو۔ رات پچھلی رات تہجد دے وقت جڑا نوجوان مسجد دے اندر آئے انہوں میرے حوالے کر دیو، انہوں میں نوں ملاؤ۔ یہ نوجوان جنہوں چوری دی عادت اج ہور کوئی جگہ نہیں لبھی چوری واسطے، نے رب دے گھر دا انتخاب کیتا۔ پچھلی رات دے وقت مسجد دے اندر داخل ہویا، یہ ہلے تک سامان دا حساب ہی لگا رہا سی کہ سپاہی انہاں جناب کنڈی لگائی، دروازہ بند کر دیتا، وزیر کو اطلاع دیتی، جس نوجوان کی تلاش سی وہ نوجوان مسجد کے اندر آ گئی۔
انہاں دروازہ کھلیا، اندر داخل ہوئے، سپاہیاں نو دیکھ کر کے اس چور نے بغیر وضو تو ہی مسجد کے اندر نماز پڑھنی شروع کر دیتی۔ سپاہی قریب جا کے کھڑے ہو گئے، انہیں 2 پڑھیاں 4 پڑھیاں، لمبی نماز کرتا گیا۔ آخر انہیں جدو تھک کار کر کے کہنے گئے کہ نہیں جا رہے، یہ نماز تو فارغ ہویا، کہنے گیا تن بادشاہ بلا رہے، یہ سمجھے آپ پتہ کہ میری چوری پکڑی گئی۔ بادشاہ نے سامنے کو پیش کیتا گیا، جوانوں تے اندر با سوال فرمانا، اللہ نے اپنے گھر کے اندر بلائے، او دی رحمت تے او دی توفیق خاص نال تشریف لے کے آئے ہو۔ میری دعا ہے مسافراں اللہ کو آڑا آنا مبارک فرمائے، اللہ کو آڑا آنا خیر والا بنا دے، برکت والا بنا دے۔ بادشاہ نے اپنے قریب بلایا، بغیر کسی گل تو کہنے گیا میں اپنی بیٹی دا تیرے نال رشتہ کرنا چاہنا، تینوں یہ بات قبول ہے؟ یہ بڑا راضی ہویا، کہنے گیا میں تے اور چکر نہیں چاہ کہ پتہ نہیں میری چوری پکڑی گئی ہے، اس واسطے میں نے پکڑ کے لے آئے ہیں۔ کہنے گیا جی میں نے قبول ہے، آخر وجہ کیا ہے؟ کہنے گیا تو جوانی دے عالم دے اندر عبادت گزار ہے تے تیرے نال ود کے نیک اور سادے نوجوان کی ہو سکدے؟ ایدیاں اونچی اکھاں وچوں آنسو گر پے، رب دے نال دلوں دلوں گالاں ملائیاں، اے کائنات دیا بادشاہ میں بغیر وضو تیرے سامنے تہجد وقت کھڑا ہویا تے لوگاں دی نظر دے اندر اتنا میرا مقام بڑھ گیا کہ کتے میں تیرے سامنے وضو کر کے تہجد پڑھ لگ جاواں تو کتنی عزت دے گا۔ آج تو بعد میرے رب میرا وعدہ ہے کہ میں ساری زندگی تہجد نہیں چھوڑا گا۔ میرے بھائی میں واقعہ اس واسطے سنائے، اللہ کی توفیق دے نال اللہ دے گھر کے اندر آئے ہو تے اللہ واسطے کتاب و سنت دی باتاں دل دیاں تھا گہرائیاں تو سن کے لے کے جانا، ہو سکتا ہے کو گل دل تے اثر کر جائے، جوانی بدل جائے، جڑی جوانی شراب دی مستی دے اندر ہے، جڑی جوانی بدکاری تے بے حیائی دے اندر گزر رہی ہے، وہ جوانی رب دے در تے چکڑ والی بن جائے۔ آئیے جوانہ کا تذکرہ اللہ دے قرآن دی زبانی سننا، اللہ کا قرآن حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے نَحْنُ نَقُصُّ عَلَيْكَ نَبَأَهُم بِالْحَقِّ إِنَّهُمْ فِتْيَةٌ آمَنُوا بِرَبِّهِمْ وَزِدْنَاهُمْ هُدًى۔ سچا واقعہ دسیے، سچی سچی داستان سنائیے، قرآن پاک دے سیاق و سباق دس دے رے۔ ایسا تو پہلا قرآن پاک اترن تو پہلا اینا جوانا دا تذکرہ قرآن پاک دیا اینا تو پہلا عرب دے اندر عام سی، ایک لوگوں نے باتا کاٹا کر لیا سی، او دے اندر غلط ملت کر لیا سی۔ اللہ فرماتے نے سونیا آؤ اسا تو سچا سچا واقعہ دس لیا، اصل انہاں دی حقیقت کیا ہے، وہ کیسے نوجوان سن۔ اللہ فرماتے نے انکم فتیہ، انکم فتیہ، فتیہ لفظ جمع قلت ہے، اللہ کو اپلا تھوڑے جے نوجوان، تھوڑے جے نوجوان، انکم فتیہ آمنوا بربکم وزدناہم ہدی۔ حضرات توجہ کرنا، مفسرین لکھتے ہیں اختصار نال تھوڑی تفسیر بیان کرنا چاہنا۔ یہ نوجوان سرداراں دے کرام دے اندر پڑھن والے، چودھریاں دے کرام دے اندر پرورش پان والے، محلات دے اندر رہن والے، کوٹھیاں دے بنگلیاں دے اندر رہن والے، انہاں دے دور دے اندر ایک میلہ لگیا کردا، اوتھے وقت دا بادشاہ بھی آندا، اوتھے غیر اللہ دے نام دے جانور ذبح کیتے جاندے، اوتھے بتاں دے سامنے سجدہ کرایا جاندا۔ اے نوجوان بھی اپنے وڈیریاں نال اس میلے
دے اندر گئے اللہ تو اکبر لاؤ لیکن جدوں ویکھیا نا غیر اللہ دے نام دے جانور ذبح کیتے جا رہے نے غیر اللہ دے سامنے سجدے کیتے جا رہے نے انہاں دے ایک نوجوان اٹھیا میلے کدھروں نکلیا تے درخت دے چھائے دے نیچے جا کے بیٹھ گئے دوسرا اٹھیا تیسرا اٹھیا چوتھا اٹھیا 8 نوجوان یا 9 نوجوان درخت دے نیچے جا کر کے بیٹھ گئے اور سارے خاموش نے کوئی اپنا باپ ضمیر بیان نہیں پیا کردا انہاں دے ایک نوجوان جناب بڑا دانا تے بڑا سمجھدار اللہ دھیان کریا جی جوانو بول کر کے کہنا گیا یار اب میلے دے اندر جو کچھ ہوندا پیا غیر اللہ دے نام دے جانور ذبح کیتے جا رہے ہیں غیر اللہ دے سامنے متھا ٹیکیا جا رہے میں تے بالکل چنگا نہیں سمجھدا مینوں دے تو نفرت ہو گئی ہے تے دوسرا بولیا کلا میں بھی اس بات تے اٹھ کے آ گیا تیسرا بولیا میں بھی اس بات تے اٹھ کے آ گیا چوتھا بولیا کلا میں بھی اس بات تے اٹھ کے آ گیا 8 یا 9 نوجوان انہاں دے دل دے اندر برائی دی نفرت پیدا ہو گئی ہے شرک دی نفرت پیدا ہو گئی ہے انہاں 8-9 نوجواناں دے آپس دے اندر ذہن مل گئے آپس دے اندر دماغ رل گئے اج جوانو اج دے جوان دے دماغ تے ذہن رلدے نے شراب پین تے اج دے جوان دے دماغ تے ذہن ملدے نے چوپا کھیلن تے فلم ویکھن تے ڈرامہ ویکھن تے مجرا ویکھن واسطے بدکاری کرن واسطے پر اونا جواناں دیاں جوانیاں تو صدقے جاواں جنہاں دے ذہن رلے نے تے رب دی توحید تے رلے نے جنہاں دے ذہن رلے نے تے شرک دی نفرت تے رلے نے اللہ فرماندے نے نحنو نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی چند نوجوان سن جڑے ایمان لے کر کے آئے تے اساں انہاں دے ایمان دے اندر ترقیاں دتیاں نے اج ٹوٹے کٹوک دے فالوور بتا کے اج ٹوٹے کٹوک دے ویوز بتا کے اج ٹوٹے کٹوک دے فیمس ہو کے کہنا میں اگے بڑھ گیا اللہ فرماندے نے اساں انہاں دے ایمان دے اندر ترقیاں دتیاں اساں انہاں دے ایمان دے اندر ترقیاں دتیاں تے ایڈیاں ترقیاں دتیاں فرمایا وقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا جوانیاں دے کسے قرآن بیان کر رہے بادشاہ نو پتہ لگ گیا نوجواناں نے بغاوت کر دیتی ہے نوجواناں نے ایجڑا ساڈا کیتا ہے اے دے خلاف میں بغاوت لہرا دیتا ہے اور جوانوں اللہ دی قسم جوان ایک بھی ہوئے غیرت مند ہوئے تے کلا ہی پوری ملت بن جاندا ہے اللہ تعالی نے قرآن پاک دے 17ویں پارے سورہ انبیاء کے اندر ایک جوان دا تذکرہ کیتا ہے اللہ فرماندے ہیں جدوں جناب مشرکاں دے بتاں دا کلام کما کر دیتا گیا تے لوگ آپس وچ اندر گلاں کردے پئے کندے ساڈے بتاں دیاں دھوڑاں کنے لائیاں نے ساڈے بتاں دے سر کنے لائے نے ساڈے بتاں دے بازو تے جناب لتاں کنے وڈیاں نے تے لوگ کہندے نے قالو سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم غیرت مند ہوئے تے کوئی نوجوان ہی کافی ہے غیرت مند ہوئے تے کوئی کافی ہے غیرت ہوئے تے پاویں 22 کروڑ کیوں نہ انہاں دا فائدہ غیرت مندی کوئی کافی ہے اللہ اکبر بیان کریا نے اسلام دی نظر دے اندر نوجوان دا مقام پڑے لیکن نوجوان ایماندار ہوئے غیرت مند
رہے ہیں وجہ کی ہے انہاں اپنی جوانی نو طریقی کردار دیتا ہے انہاں اپنی جوانی ہسٹری بنا دیتی ہے تاریخ بنا دیتی ہے اور جوانوں جوانی تے گزر جانی ہے شراب پینے والی گزر جانی ہے زنا کرنے والی گزر جانی ہے چپا کھیلنے والی گزر جانی ہے اتنی جوانی گزار جائے گے کہ ساڑھے جان دے بعد تاریخ بن جائے گے ہسٹری بن جائے گے لوگ ساڑھیاں مثالہ دے نظران آج کہنے ہو علامہ احساس علی ظہیر شہید رحمت اللہ علیہ بڑی جناب دین کی خدمت کر گئے ختم نبوت کا چڈا لہرا گئے شیخ کو بدعات کے سامنے دیوار پڑھ کے کھڑے ہو گئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کے بارے کلام کر دیو انہاں کھنجر کھا کے سب کو قربان کر دیتا ہے اور آپ وجہ کیا ہے انہاں اپنی جوانی نو ہسٹری بڑھائے انہاں اپنی جوانی نو تاریخ بڑھائے کہ تاریخ غلط لفظاں نال نہیں بڑھایا چنگے لفظاں نال بڑھائے آج میری تیری تے ہسٹری بڑھتی جا رہی ہے آج تے جوان دی تے تاریخ بڑھتی جا رہی ہے دو تین دن پہلے دا واقعہ لاہور کے اندر ایک ماں نو اور دو بہناں تے ایک بیٹے نو ایک جوان نے اس واسطے قتل کیتا اس واسطے قتل کیتا کہ ماں بھائی تے بہناں نے انہوں پب جی کھیلن تو منع کیتا سی ایسی گل ہے اور جواناں تیریاں نظرہ کتھے لگیاں نے مسلمان نوجوان دا کردار نہیں سی مسلمان نوجوان دی سیرت نہیں سی اللہ اکبر اللہ بولو کرنا حبیب دنیا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے انہاں جواناں دے کردار دا تذکرہ فرمایا بادشاہ نو پتہ چل گئے انہیں جواناں نو بلا لے کہندا کہ رب مان دے ہو کنوں رب مان دے ہو تے بادشاہ نو کہن لگے ساڈا رب ہوئے جڑا زمین دا ہی رب ہے تے آسمان دا ہی رب ہے اے کہن لگے ابا دادو جنوں میں رب کہنا اونوں رب کہو جدے سامنے میں سجدہ کرنا اونوں سجدہ کرو اے کہندے نے لعنت من دونہ الہ لقد برنا اذن شتتا حرکت نہیں ہو سکتا انج کدی نہیں ہو سکتا اگر رب تو علاوہ اسی کسی اور دے سامنے سجدہ کران گے تے پھر اسی بڑی وڈی غلطی کران گے اور کہن لگیا سوچ لو تواڈے کولے ٹائم ہے کوئی چودھریاں دے منڈے ہو چودھریاں دے لڑکے ہو تانوں تھوڑی جی مہلت دے دینا اللہ جا کر کے مشورہ کر لو سوچ لو اللہ کو اللہ تے بادشاہ دے دربار دے تو نکلے نے اپنے باپ کولے نہیں گئے اپنی ماں کولے نہیں گئے اپنی بہناں کولے نہیں گئے اپنے بھراواں کولے نہیں گئے بلکہ نہ مشورہ کر لے یار ایک پاسے ایمان ہے تے ایک پاسے دنیا دی آسائش ہے آئے کتھوں لے آوائیں تے جوان جڑے اپنے ایمان نو بچان دی خاطر باپ نو چھڑ دین اپنے ایمان نو بچان دی خاطر اپنے گھر نو چھڑ دین اینا سارا کچھ چھڑ دیتا ہے ایڈ کر کے تھو نکل پہلے اپنے شہر دے ادھرو اپنے علاقے دے ادھرو تے چلنے کا غار دے اندر داخل ہو گئے تے نالے غار دے اندر داخل ہوندے پہلے آئے قرآن نے نقشہ بیان کر دیتا نا جواناں دی جوانی دا نالے غار دے اندر داخل ہوندے پہلے تے نالے کہندے پہلے ربنا اور اپنی خاص رحمت روزانہ اپنی رحمت عطا کر دے اللہ ساڑھے معاملے کے اندر ساڑھی مدد کر دے میں تے دعا کرنا چاہنا اللہ میری قوم دے جوانوں اپنے سامنے جھکڑ والا بنا لے اللہ میری قوم دے جوانوں مسجد دے طرف راغب کر دے اللہ
دل اپنے نال لگا لے اللہ میری قوم دا نوجوان دین تو دور ہو گئے ایمان کو چھڑ بیٹھا ہے اللہ کو اکبر ایمان کو بلا بیٹھا ہے یہ نظر کے اندر ایمان دی اہمیت مکتی جا رہی ہے ان جوانوں نے دعاواں کی دیا نے اہل کر کے تھکے ہوئے سفر دے تھکے ہوئے غار کے اندر پہنچے تے نیند آ گئی ہے سو گئے نیند آ گئی تے سو گئے اللہ کو اکبر ادھر سو گئے نے رات دا اندھیرا ہو گیا ہے جوانوں میرے بل ویکھے اجے دھیان کرے اجے ادھر صبح سورج تے چڑھن دا ٹائم ہو گیا اللہ تعالی نے سورج نال ڈائریکٹ کلام کی دیے اللہ فرماندے نے واتر الشمس اذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين واذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة من ذلك من آيات الله سورج چڑھنا ہے اپنی روٹین نال چڑھنا ہے اپنی روٹین نال روشنی بکھیرنا ہے اپنی روٹین نال کرنا بکھیرنا ہے پر آٹے جس غار دے اندر میرے نوجوان ولی لیٹے میں جس غار دے اندر اپنا ایمان بچان والے میرے نوجوان لیٹے میں ایک غار ذرا کھلی ہے ایک جناب غار دے اندر تیریاں کرنا پہنگیاں نے تو غار دے قریب تو جدو چڑھنا ہے تے ذرا سچیوں کے لگ جانے جدو غروب ہونے کھپیوں کے لگ جانے کتے تیریاں کرنا میرے نانو جوان ولیاں تے نہ پہ جانے نہ دید نہ خراب ہو جائے 309 سال سوتے رہنے سورج نے اپنیاں کرنا انہ تے نہیں بیٹھ دیدیاں اے جے نوجوان اور جنہاں نو اسلام نے مقام دیتا ہے جنہاں دی اسلام دی نظر دے اندر حسیت ہے اللہ اکبر اللہ آگے ایسے نوجوان بن جائے امام دی خاطر جان جاندی ہے تے چلی جائے ہر بار جان دے تے چلا دے لیکن امام تے کمپرومائز نہیں کرنا چاہیے اللہ اکبر اللہ ایسے نوجوان بن جاؤ پھر جدوں ایسے نوجوان بنو گے پھر اللہ دا قرآن دستا ہے حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ دے اندر میری رضا دی خاطر قربانیاں دیتے نے میں انہاں پیار کرنا انہاں محبت کرنا اللہ اکبر اللہ دھیان کر دیا جائے جے توجہ کر دیا جائے اللہ اکبر اللہ آئیے کہ چھوٹی جی مثال دینا چاہنا نبی پاک علیہ السلام دے صحابی میری جوانوں ایدر دیکھے آجے جوانی آئی ہے اللہ تیری تو جوانی آ جائے کہ نبی پاک نے فرمایا سی بخاری روایت ہے رحمت دے کائنات فرماتے ہیں یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج نبی پاک فرماتے ہیں جوانوں دی جماعت اگر اللہ نے تانوں طاقت دی ہے تانوں ہمت دی ہے پھر نکاح کرو کی کرو نکاح کرو اگر جوان ہو گئے ہو پھر نکاح کرو نکاح دے فائدے کی نے فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ وَأَحْسَنُ لِلْفَرْجِ نبی پاک فرماتے ہیں نکاح تیرا اکھاں دے اندر حیا آ جاندے بندے دی شرمگاہی کی حفاظت ہو جاندی ہے اللہ اکبر اللہ یہ نبی پاک دا صحابی ہے جوان ہوئے تے نکاح ہو گیا ہے شادی ہو گئی ہے اللہ اکبر اللہ شادی دی آم گھر دے اندر نہیں ہوئی بڑے بڑے سردار دے گھر دے اندر ہوئی ہے ادھر جناب کہ شادی والی رات کائنات دے لوگو اللہ کی قسم ان دے جوان چاہیے نے اسلام لو ان دے جوان چاہیے نے دین لو ان دے جوان چاہیے نے کاموں کی لو ان دے جوان چاہیے نے پاکستان لو اللہ کو اکبر اللہ
ادھر شادی والی رات تے جناب اپنی بیوی نال بیٹھے نے محبت دیاں گلاں پہ کردے نے ہائے میں قربان جاواں ادھر نبی پاک دے دیوانے نے آواز لگا دی ہے مدینے والیو نبی پاک دا پیغام ہے حیا علی الجہاد حیا علی الجہاد آجو آجو جہاد والا آجو یہ جناب جلدی نال اٹھے نے کنا جنرواز پہ گئی ہے تے بیوی نے پتہ پکڑے کہنے لگے اللہ وال کہنے لگے اللہ والیا کھوڑتے آج تے شادی ہوئی ہے تے آواز پئی ہے کوئی صبح اٹھ کے چلا جانا اللہ اکبر آج ساڑی دا شادی دی پہلی رات ہے تے آج کی جگہ تے چلے جے تے اللہ دی قسم صحابہ دیاں محبتاں کو گل نہیں باتی نہیں سن صحابہ دیاں گلاں صحابہ دیاں محبتاں جنہاں دی محبت دیاں مثال اللہ نے دیاں نے وَإِذَا آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ پاکا دے گھنٹا دو جنہاں دے ایمان دیاں گوائیاں رب نے دیاں نے فرمایا اولا شریک ہو گئے بیوی کی محبت پہلی رات کون چھڑتا ہے اللہ اکبر اللہ پہلی رات کون بیوی نو چھڑ کے جاندا ہے پر اے جوان نے جنہاں دیاں ہسٹریاں لکھیاں جاندیاں نے جنہاں دیاں طریقہ نام لکھیاں جاندیاں نے میدان احد دے اندر گئے نے کافراں نال لڑتے لڑتے جام شہادت نوش کر گئے نبی پاک دے صحابہ شہداء دیاں لاشاں لبدیاں حضرت دیکھیاں انہاں دا جسم بھی گلا ہے تے سر دے واڑاں دے وچوں پانی دے قطرے بھی گرتے پے نے اللہ اکبر اللہ صحابہ نبی پاک بڑا سونےو حنظلہ نو اج لگدا جویں کسے نو آ دیتا ہے اج لگدا جویں حنظلہ نو کسے نے غسل دے دیتا ہے اللہ اکبر تو شراب پی کے مر جانا ہے اج تو سنا کر کے مر جانا ہے اے ویکھ میں جوان دی جوانی نبی پاک والے کندے سونےو کسی نے خنجرہ نو غسل دے دیتا ہے یہ لگتا ہے جویں کسی نے قدر تے خنجرہ کسی نے قدر تے خنجرہ نو نہلا دیتا ہے میرے پیغمبر فرماندے نے مینوں رب نے دسیا کائنات دے رب نے دسیا خنجرہ نو رب دے جنت دے پانی نال فرشتیاں غسل دیتا ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماتے ہیں پتہ تے کرو نا خنجلہ دا معاملہ کی ہے اللہ اکبر اللہ حضرت خنجلہ دی بیوی نو پوچھیا گیا نا تے قدر تے خنجلہ دی بیوی کہنے لگی اللہ دے نبی میرے خامد جنبی سن جناب دی حالت دے اندر سن نوان والے سن جنوں پیغام آئے اعلان ہوئے جہاد دا تے خنجلہ غسل کرنا بھول گیا ہے وہ میری جہاد کے اندر چلا گیا ہے نبی پاک دیاں اکھاں ڈل پئیاں آپ فرماندے نے کو وجائے آسماناں دے فرشتیاں میرے خنجلہ نو غسل دیتا ہے اے جوان نے جنہاں دیاں جوانیاں اسلام دی نظر دے اندر جنہاں دی جوانی دا بڑا مول ہے ہر جوان اللہ نے جوانی دتی ہے اس جوانی دی قدر کر لے نبی پاک دا فرمان ہے ایک تعلیم خمسن قبل خمس نبی پاک فرماتے ہیں پانچ چیزاں تو پہلے غنیمت جانو شباب کا قبل حریم کا حریم کا نبی پاک فرماتے ہیں اپنی جوانی نو غنیمت جانو بڑھاپے تو پہلا اے میرے بزرگ بیٹھے نے کرسی تے بیٹھ کے نہ جناب جمعہ پڑھے کئی ایسے جناب بزرگ نے جڑے جناب سجدہ نہیں کر سکتے رکوع نہیں کر سکتے نماز پڑھتے نے کرسی تے بیٹھ کے پڑھتے نے کہتے ہیں اگر جی جنہوں جوانی سیوں تو جناب مسیحوں کے اندر گزار دیتی ہے آٹھ دل کر رکوع کرنوں پر جسم اجازت نہیں دیتا آٹھ دل کرتا ہے سار مقتا رکھ کے رب دے سامنے سجدہ کرنوں پر جسم دیاں طاقتاں مک گئیاں نے آٹھ دل کرتا ہے رب دے سامنے رج کے کھڑا ہو کے قیام کر لو پر لتاں جواب دے گئیاں نے اور جوان آٹھ تیرے کوئی وقت اس جوانی دی قدر کر لے کہ اے ذہن وچ رکھ لے اور کئی جو
जवानी विच भी टुर जांदे ने, कोई जरूरी नहीं तू जवानी खड़ा के जाए। अल्लाह को अकबर, तू जरूरी नहीं कि जवानी दे अयाम गुजार के जाए। दो हफ्ते पहले मरी के अंदर जिहड़ा वाकया पेश आए, कई ऐसे जवान जिहड़े बड़े चावन मरी वेखण वास्ते पर वेखण वास्ते गए सड़ लेकिन वापस नहीं आ सके। उन्हां दी मयतां आईयां ने, उन्हां दी लाशां आईयां ने। आए मरी दे अंदर बर्फ वेखण वास्ते कम की तो चला जाने रब दे घर दे अंदर सफा देख के सजदा करन वास्ते नहीं आंदा। और जवाना जवानी दी कदर कर ले। ऐ हफ्ता डेढ़ हफ्ते दा पहले दा वाकया जिला टोपा दे अंदर एक नौजवान कबड्डी खेलने वाला का नाम शकीर जट। अल्लाह को अकबर, अल्लाह मापिया बड़े चावां नाल पालिया, भरावां बड़े चावां नाल पालिया। जवानी दे आलम दे अंदर सोहना खूबसूरत जवान है, ऐ रोड ते निकले, रोड एक्सीडेंट होए ते अल्लाह नु प्यारा हो गया। किस गल दा मान करना है, किस गल दा तकब्बर करना है, किस मान ते शराबां पींदा फिरना है, किस मान ते जिना करदा फिरना है। की मान बेगानी चीज होते, की मान बेगानी चीज होते। हर कदम संभली के चा सजना, तेरा दूजा सा मत ना आवे, तेरा दूजा सा मत ना आवे। ना रब दी याद भुला सजना, ईमान बेगानी दुनिया दा। तू काबिल मौत भुला बैठे, दिल दुनिया नाल लगा बैठे। तू काबिल मौत भुला बैठे, दिल दुनिया नाल लगा बैठे। इस दुनिया न तेरे कम आना, इस दुनिया न ते जिन्ना दे नाल रल के शराबां पींदा रहा है, जिन्ना दे नाल रल के बदमाशियां करदा रहे। कोई जाएगा जनाजे तक नाल जाएगा, कोई जाएगा कब्र तक नाल जाएगा, कोई जाएगा दफनान तक नाल जाएगा, कोई जाएगा मिट्टियां पान तक नाल जाएगा। ते कई मिट्टियां पा के हाथ उठा के दुआ करके कहणगे, ले यार जेड़ा साडा फर्ज सी असीं नवा चलिया, हुण तू जान ते तेरा रब जाने। अल्लाह तू कातिल मौत भुला बैठे, दिल दुनिया नाल लगा बैठे। इस दुनिया न तेरे काम आना, इस दुनिया न तेरे काम आना। कितनी दुनिया की तो वफा सजना, तेरा दूजा सा मत ना आवे। ना रब दिया भुला सजना, ते की जोड़ अमीर गरीबां दे, मिलदे कवन भी नाल नसीबां दे। मेरे भाई सैयद मुस्तफा जाफर साहब हाफिज़हुल्लाह तशरीफ फरमा ने, इन्हां दे भाई सैयद मुहम्मद बिलाल साहब रहमतुल्लाह ताला अल्लाह को अकबर, इन्हां दे अजीज पिछले दिनों जवानी दी हालत दे अंदर दुनिया तो चले गए। अल्लाह की कसम कोई पता नहीं केड़े वेले इस दुनिया तो टुर जाना है। ओए की जोड़ अमीर गरीबां दे, मिलदे कवन भी नाल नसीबां दे। जेड़े कपड़े बदन ते तू पाए होए ने, जिन्ना कपड़ियां ते मिट्टी नहीं पैण देंदा, जिन्ना कपड़ियां नूं वट नहीं पैण देंदा, जेड़े कपड़े बदन ते तू पाए होए ने, जेड़े कपड़े बदन ते तू पाए होए ने, लैणे ए भी ने तेरे ना सजना, तेरा दूजा सा मत ना आवे। ना रब दी याद भुला छड़ना, ते जितों आखिरी घड़ियां आईयां ने, भुल जाना भैणा भाइयां ने। जितों आखिरी घड़ियां आईयां ने, छड़ जाना भैणा भाइयां
اپنی جوانی نو سنبھال کیڑا جوان ہے جدی رب دی نظر دے اندر بڑی عزت ہے بڑا مقام ہے نبی پاک نے فرمایا وا راجل شاب نشا فی عبادت اللہ نشہ لگ گیا کادا نشہ شراب دا نشہ نہیں چرس دا نشہ نہیں افیم دا نشہ نہیں سگریٹ دا نشہ نہیں آئس دا نشہ نہیں بلکہ کادا نشہ راجل شاب نشہ فی عبادت اللہ جنوں رب دی عبادت دا نشہ لگ گیا جڑا فجر پڑھتے تین زور دی فکر لگ گئی ہے زور پڑھتے تے اثر دی فکر لگ گئی ہے اثر پڑھتے تے مغرب دی فکر لگ گئی ہے مغرب پڑھ لیے تے عشاء دی فکر لگ گئی ہے عشاء پڑھ لیے تے انہیں کہتا یار تہجد بھی پڑھنی ہے اللہ کو اکبر ایک نشہ لگی ہے تے کیویں دا نشہ لگے آئے تو واقعہ سنائیے کہ تہاڈا ایمان تازہ ہو جائے اللہ کو اکبر بخاری کتاب المغازی کی روایت حضرت انس رضی اللہ عنہ کو بیان کرتے ہیں سیرت کی مختلف کتابوں کے اندر بھی بات موجود ہے حدیث کی دیگر کتابوں کے اندر بھی بات موجود ہے میں ساری چیزوں کو ملا کے میں واقعہ بیان کرنا چاہتا ہوں میرے بڑے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے 70 نوجوان صحابی نے 70 نوجوان حضرت انس فرماتے ہیں یہ ایسے نوجوان نے کہ جناب ہر وقت مسجد کے اندر رہتے گھر والے سمجھتے مسجد کے اندر نے نبی پاک علیہ السلام سمجھتے رات گھر چلے گئے اللہ کو اپنا آٹے گھر والے سمجھن بچہ سکول گئے نائٹ کلاب گیا ہوندہ ہے آٹے گھر والے سمجھتے ہیں بیٹی کالج گئی ہے تے بچی جناب بار پھر واسطے گئی ہوندی ہے اور ایسے جوان بڑھ جاؤ کہ تواڈے باپے سمجھن کے ساڈے بچے مسجد دے اندر نے تے مسجد دے امام سمجھن کے بچے گھر دے اندر نے اللہ کو اکبر نبی پاک دے صحابیوں نے جنہاں دے بارے گھر والے سمجھتے سن کہ ساڈے جوان مسجد دے اندر نے تے نبی پاک سمجھتے سن رات ہو گئی اپنے گھراں دے اندر ٹر گئے پر انہاں دا طریقہ کار کی سی اللہ کی قسم بخاری تے الفاظ نے کاش اج دے نوجوان مل جان کاش اج میری قوم کے اندر ایسے فدار مغز نوجوان پیدا ہو جان اگر تیرے پرواندے نے اے ہو 70 نوجوان نے جڑے رات دا اندھیرا چھا جاندے سی تے کر کے مدینے دے کنارے تے نکل جاندے سن تے رات تو بیٹھ کے رات دی چودڑی دے اندر ایک دوسرے کو قرآن سکھایا کرتے سن ایک دوسرے کو قرآن پڑھایا کرتے سن اللہ کو اکبر تے ادھروں فارغ ہوندے تے جھگڑاں دے اندر چلے جاندے اوتھوں لکڑیاں وڈن لگ جاندے میٹھے پانی دیاں مشکاں پار کر کے جدوں فجر دی نماز تو پہلا تہجد ویلے مسجد دے اندر آ جاندے لکڑاں وی لیا کے میرے محمد دے دروازے تے رکھ دیندے تے پانی وی لیا کے مسجد نبی دے اندر رکھ دیندے اے لکڑاں نوں ویچ کر کے نبی پاک دے صحابے صبح دا خرچہ چلایا کردے میٹھا پانی لیا کر کے نمازیاں دی خدمت کریا کردے اور جواناں تیری جوانی کے اندر کنیاں پیسیاں نیکیاں نے اور جڑیاں تو اللہ کی رضا کی خاطر کیتیاں اللہ خواہ بھلا او جوان نے حضرت فرماتے ہیں جنہاں دے دن رات قرآن پڑھدیاں تے خدمت خلق کردیاں گزر جاندے سن اللہ خواہ بھلا ایک موقع ہے میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے بڑے کا سردار آئے کہتا ہے محمد سانوں کو نوجوان دینا ساڈا قبیلہ مسلمان ہو گیا ہے اسی قرآن کی تعلیم لینا چاہتے ہیں اللہ نبی پاک نے اپنے 70 جوانوں کا انتخاب کیتا ہے یہ 70 انصار پھر تلک رکھن والے نے انہاں دا امیر قدر تے کرام بن ملہان نو بڑھا دیتا ہے آپ فرماندے میرے صحابیوں چلے جو
دے دفاع دا وقت ہے میں کتوں نے آواں نوجوان جڑے کھڑے ہو کے کہن میں صدیق دی صداقت تے کٹن واسطے تیار ہوں میں فاروق دی عدالت تے کٹن واسطے تیار ہوں میں عثمان دے خلاف تے مرن واسطے تیار ہوں میں علی دی جرت تے قربان ہون واسطے تیار ہوں پر میں کی کراں میرا نوجوان تے شیر دی خاطر مردا پے بلے دی خاطر لڑدا پے تیر دی خاطر لڑدا پے کہ تو شیر دا دفاع کر لے کہ تو تیر دا دفاع کر لے کہ تو بلے دا دفاع کر لے میں دس ختم نبوت دا دفاع کون کرے گا صدیق نو سرعام گالاں دتیاں جا رہیاں نے صدیق دی صداقت دا دفاع کون کرے گا یاد آئے احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سنو لوگو سنو کہ اگر حضرت صدیق مسلمان تے ایماندار نہیں پھر اس دھرتی تے کوئی مسلمان بڑھیا ہی کوئی نہیں اللہ کو اللہ پر مسلمان نوجوان کو ٹائم کوئی نہیں اے کو ٹک ٹاک بنان دا ٹائم ہے اے کو فیس بک چلاون دا ٹائم ہے پر صدیق دی صداقت دا دفاع کرن دا ٹائم کوئی نہیں اللہ کو اللہ نبی پاک نے 70 کاریاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں نے ایک کاری چلے گئے نے جس مہم تے گئے نے اوتے پہلے پہنچن تو پہلے یہ نہ بے ایماناں دو نمبری کیتی ہے نبی پاک نے یاراں شہید کر دیتا گیا ہے اے پیغمبر نے یاراں دے ٹکڑے کر دیتے گئے نے اللہ کو اللہ نبی پاک دے صحابی ادر نے فرماتے ہیں انہاں نوں کٹیا جا رہا سی انہاں جواناں نوں شہید کیتا جا رہا سی تے انہاں دی زبان تے جملے کی سی اللہم بلغ عنا نبینا اللہم بلغ عنا نبینا ورسینا انکا اے اللہ ساڑا پیغام ساڑے نبی تک پہنچا دینا کہ اسی اپنے رب نال ملاقاتاں کر لیا نے ساڑا رب ساڑے تیرا دی ہو گیا ہے اسی اپنے رب تیرا دی ہو گیا اے جوانے جنہ جوانیاں لٹا کر کے اس اسلام دے پودے دیا بیاری کی دیئے کہ آج تو اسلام دی بدنامی دا سبب بڑے نوجوانا تیرے بات سیف نہیں ہو دیتی اللہ کو اللہ کیڑا نوجوان ہے جنہی اللہ کی نظر دے اندر عزت مقام ہے وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ اللَّهِ جس جوان دی جوانی اللہ کی عبادت دے اندر گزر گئی آجا جوانا میں دعوت دینا چاہنا رب دے در تے آجا جو گیا سو گیا اللہ دے بوئے تے آکے بہ جاؤ اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اور میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی کدی سوچئے کتنے عیب نے کتنے گناہ نے رب نے ساڑھے عیباں تے پردے پائے نے رب دی اے رحمت ویکھ کے رب دے دروازے تے آ جا جے او رب تیرے عیباں تو پردے اٹھا دے تو لوگاں دے سامنے جی نہیں سکتا اپنے بھراواں تے رشتہ داراں تے محلے داراں دے سامنے کھڑا نہیں ہو سکتا میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے جرموں کا تماشا نہیں ہونے
تے میں بات سمیٹا میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے نوجوان دا مقام بیان کیتا جڑا جوان جی دی جوانی رب دی عبادت دے اندر گزر جاندی ہے کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ عطا کر دے گا تیسرا نوجوان جدا رب دی نظر دے اندر مقام ہے رحمت کائنات علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ ذَاتَ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ ایسا جوان جس جوان نو خوبصورت حسن و جمال والی حسب نسب والی خاندانی عورت دعوت گناہ دے دیئے تے جواب دے اندر کہندا فقال انی اخاف اللہ مینو اللہ کونو جوانی دا نام ہے بند کمرہ ہوئے عورت غیر محرم ہوئے خوبصورت بھی ہوئے حسن و جمال والی بھی ہوئے کنڈیاں لگیاں کھوڑ تالے لگے کھوڑ تے نوجوان عورت دعوت گناہ دے وے تے جواب دے اندر کہے انی اخاف اللہ انی اخاف اللہ انتا جوان بڑھ جاؤ مثال دے طور تے حضرت یوسف علیہ السلام لو این کر کے زلیخا نے کمرے اندر بند کر لیے تے کہہ دیئے یوسف قالا تخینتا لک میرے والے ویکتے سینا ویک میں کٹی پڑ سبر کے آئیاں کٹی خوبصورت میرے والے طاقتے سینا دروازے بند نے ویکھن والا کوئی نہیں ایک والی میرے والے طاقتے سینا تے حضرت یوسف کہندے نے قالا معاذ اللہ بی بی میں اللہ تے کونوں ڈر لگ دے انہیں جلدی نہ دوپٹہ اتاریا تے جناب قریب گئے بت پہ آئے پتھر دا وہ تے اپنا دوپٹہ ڈال دیتا تے پھر کہندی قالا تخیتا لگ وے یوسف میرے ول ویکھ دے سینا تے حضرت یوسف کہندے بی بی اے تیرا رب ہے جدے تے کپڑا پا دئیے تے دسدا کوئی نہیں میرا رب ہوئے جڑا دل دیاں چھپیاں گلاں نوں نہیں جان لیندا ہے اللہ اللہ کاش اج دے نوجوان دے دا کیتا بن دے تے گناہ تو بچ جائے رب دی نظر دے اندر عزت والا بن جائے اللہ اللہ آئے رب دے جوان ہویا کردے نے قوماں نوں سواریا کردے نے جوان ہویا کردے نے قوماں نوں برباد کر دیا کردے نے آوے کدن نبی پاک دے صحابہ دی ہسٹری پڑھ کے ویکھ لے حضرت عمر جوان سن جنہاں نے اللہ دی قسم اسلام دی سر بلندی واسطے کام کیتا حضرت ابو بکر جوان سن جنہاں اسلام دی سر بلندی واسطے کام کیتا حضرت عثمان جوان سن جنہاں اسلام دی سر بلندی واسطے کام کیتا حضرت علی جوان سن جنہاں نے اسلام دی سر بلندی واسطے کام کیتا حضرت علی رضی اللہ تعالی عنہ اے دیکھو نا عمر 24-25 سال بدر دے میدان دے اندر جہاں بہادری دکھان والے حضرت علی کون سن جوان سن کون سن جوان سن اللہ اکبر وہ دے اندر بہادری دکھان والے کون سن حضرت علی جوان سن اللہ اکبر خیبر دے اندر مرحب دے دو ٹکڑے کرن والے کون سن حضرت علی جوان سن حضرت علی جوان سن اللہ اکبر نبی پاک نے کو موقع تے بلایا آپ فرماتے ہیں علی لے تلوار لے پگڑی لے تے چلا جا تیری وجہ کر کے ایک بندے نوں ہدایت مل گئی تے تیری نجات واسطے کافی ہے اللہ اکبر ایک مہم تے نبی پاک علیہ السلام نے حضرت علی نوں بھیجا حضرت علی رضی اللہ تعالی عنہ بھیجا اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالی رضی اللہ تعالی کو حضرت علی دی گل آئی ہے اللہ دی قسم تیرا میرا دل کرنا محبت دی اظہار کرنا علی سونا پہ کردا نالے پاتے خیبر دا مندے ہو سبحان اللہ علی سونا پہ کردا نالے پاتے خیبر دا پر جات سارا جان دائے وہاں بھی نوکر ہے
جوانی دی غالت دے اللہ نبی پاک نے بھیجا علی جا چلا جا ایک بلس تو جڑی اونچی قبر نو برابر کر دے اللہ اکبر اے جوان سن لشکر اسامہ تو سنتے رہتے ہو نبی پاک نے اپنی زندگی کے اندر لشکر ترتیب دیتا میرے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے اپنی زندگی کے اندر حضرت اسامہ کی قیادت کے اندر لشکر روانہ کیتا تاریخی کم حضرت ابو بکر دا تے جس قیادت کے اندر لشکر گیا بڑے بڑے کبار صحابہ سن حضرت عمر جیسے بہادر صحابہ اس لشکر کے اندر جڑا اس لشکر دا امیر سی نا حضرت اسامہ بن زید انہاں دی عمر پتہ کتنی سی 19 سال انہاں دی عمر سی کتنی 19 سال عمر سی اللہ اکبر او اسلام واسطے جوانا قربانیاں دتیاں نے تو ہی اپنا کردار ادا کر آخری گل کرا بعد اختتام لے کے جاواں حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایسے جوانہ دا مقام بیان کیتا شان بیان کیتا پہلے نمبر دیڑا جوان اپنے امام دی خاطر سب کچھ دی قربانی دے دیندے دوسرے نمبر دے جڑا بندہ نبی پاک دی محبت دے اندر سب کچھ قربان کر دیندے تیسرے نمبر دے او نوجوان جی جوانی رب دی عبادت دے اندر گزر جائے چوتھے نمبر دے او نوجوان جڑا اپنی عزت دی حفاظت کر دے اپنے آپ کو پاک دام رکھ دے اللہ برائی دے اندر ملوث نہیں رہندا تے پنجویں نمبر تے نوجوان جدا اسلام دی نظر دے اندر مقام ہے جڑا اپنے ماں باپ دا پابندار ہے جڑا اپنے ماں باپ دا فرما بردار ہے نمازی بھی ہے تلاوت بھی کردا ہے قاری بھی ہے غافل بھی ہے تہجد گزار بھی ہے تے اگر ماں باپ دا فرما بردار نہیں تے اس جوان دی اسلام دی نظر دے اندر کوئی عزت نہیں عزت جتے ایمان مضبوط ہونا چاہیے جتے نبی پاک میں محبت مضبوط ہونی چاہیے جتے جوانی دے اندر عبادت ہونی چاہیے جتے جوانی دے اندر پاک دامنی ہونی چاہیے تے ماں باپ دی خدمت بھی کرنی چاہیے ماں باپ دی تابعداری بھی کرنی چاہیے ایک واقعہ دیکھو قرآن پاک دی آیت پڑھا کر مقام اللہ فرماندے نے وقضى ربک اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمہ وقل رب ارحمهما كما ربیانی صغیرا ایک منٹ ہے یا دونوں مل جان انہاں نوں اف تک نہیں کہنا انہاں نوں چھڑکنا نہیں وقل لهما قولا کریما انہاں نوں جتوں بھی بلانا ہے عزت نال بلانا ہے حیا نال بلانا ہے واخفض لهما جناح الذل من الرحمہ انہاں واسطے اپنی محبت دے بازو بچھا دینے نے جویں چھوٹیاں ہوندے نا پیار نال تے لاڈ نال تینوں پالے اج بوڑھے ہو گئے نے تو جوان ہو گئے تو اپنے ماں باپ کا احترام کرنا عزت کرنی ہے اس سلسلے کے اندر صحیح مسلم کی روایت حضرت اسیر رحمہ اللہ تعالی بیان کرتے ہیں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی کا دور ہے بیان کریا جے جامعہ خاجرہ کاموں کی دے اندر آنے والی ہو بڑی قابل توجہ بات ہے اللہ کو اکبر حضرت اسیر رحمہ اللہ فرماندے ہیں حضرت عمر دا دور ہے تے عمر کون ہے جڑا 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے جنہوں نبی پاک نے دعا محمد من کے لے آئے اور آپ دے نبی بن کے آنے والا عمر انتخاب خدا بن کے آنے والا عمر اللہ او عمر جڑا زمین تے مشورہ دے اللہ سبحانہ تے قرآن پاک دی آیت نازل کر دے تے حضرت عمر ایسے کر کے باہر نکل جاندے باہر کڑے وفد آندے انہاں وفداں دے اندر انہاں جناب جواباں دے گروہاں دے اندر ایک بندے کو تلاش کریا کر دے اللہ کو اکبر آخر ایک دن وہ بندہ مل گیا وہ بندہ مل گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ کہنے لگے یار تیرا نام ویسے کہنے لگے جی میرا نام ویسے حضرت عمر فرماندے نے تیرا مراد قبیلے دے کرن خاندان تعلق ہے جی
میرا پیٹ کورونا دین تل لگ گئے. حضرت عمر فرماتے نے تیرے جسم سے برس کی بیماری سی بڑی ختم ہو گئی ہے کہ تیرم دے برابر رہ گئی ہے. میں لگے بالکل ہے اللہ کو اقبل جوانو اللہ کا واسطہ جے قابل توجہ باجے جوان ماں باپ دا تابے دار ہوئے تیرا دی نظر دے اندر عزت پا جاندے. نبی پاک دی نظر دے اندر بڑا پیار ہے. اللہ کو اقبل حضرت عمر کہندے نے تیری ماں زندہ ہے. کہندا جی میری ماں زندہ ہے. حضرت عمر فرماندے نے پھر سن میں نبی پاک دی حدیث تینوں سناواں. میرے بڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت عمر کہندے نے میں نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے فلاں قبیلے تے فلاں خاندان تعلق رکھن والا اسلامی بندہ آئے گا. اللہ اکبر اللہ او دی ماں زندہ ہے. او تے ایڈا رب دا پیارا ایڈا پیارا رب دا اگر رب دے سامنے قسم چوک کے گل کر دے اللہ دی گل پوری کر دیندا ہے. او دیاں تمہارا نہیں کرتا. جی عمر تینوں مل جائے تے اودے کولوں دعا ضرور کروا لینا. اودے کولوں بڑی بخشش دی دعا کروا لینا. آنا عمر ہوئے جنے جنت دے اندر سونے دے محل بن چکے نے. عمر ہوئے جنہاں میرے پیغمبر نے مطابقت بار اپنی زبان نبوت وچ جنت دیاں خوشخبریاں تے زمان دندیاں نے. ہر نبی پاک نے حضرت عمر نو کیا عمر اویس نے کون دعا کروانا وجہ کیا گئے. حضرت اویس نے نبی پاک دا زمانہ میں کیا ہے میرے پیغمبر دا دور میں کیا ہے. اللہ کی قسم سے صحابیت دا شرف بڑا بڑا شرف جو نبوت تو بعد مقام ہے صحابیت دا مقام ہے. اللہ کو اللہ میرے پیغمبر دا دور میں کیا ہے زمانہ میں کیا ہے لیکن گھر کے اندر بڈھی ماں ہے. اللہ تیرے ثواب تے نبی پاک دی زیارت نہیں کر سکیا. آپ بھی روٹیاں پکاندے تے آپ بھی اپنی ماں نوں کھلاوندا ہے اپنی ماں دی خدمت کردا ہے اپنی ماں دی تابعداری کردا ہے اپنی ماں نال پیار کردا ہے. تے میرے پیغمبر دی زبان تے اللہ نے تذکرہ جاری کر دیتا عمر اویس مل جائے تے اودے کولوں اپنے واسطے بخشش دی دعا کروا لینا. اللہ اے تو پتہ چلدا ہے جڑا نوجوان ماں باپ دا تابعدار ہے اور رب دی نظر دے اندر بڑا مقام والے بڑے شان والے. جواناں تیرے گھر دے اندر تیرے ماں باپ موجود نے انہاں دی قدر کر لے انہاں دا احترام کر لے. ماں دے تابعدار اویس نے دسیا ہے ورنہ میں بڑے بڑے جوانوں دیکھی ہے باپ ٹر گئے نے تے دیواراں نال لگ کے روندے نے
मोहतरम दी मग़फ़िरत फरमाए और उन्हें जन्नतुल फ़िरदौस दे अंदर आला मुकाम अता फरमाए। अल्लाह दी कसम कौन तवी होण शोर तवी होण मापियां दा साया सिर ते ना होए ए कमियां पूरियां नहीं होंदियां अज मौजूद ने कदर कर लो गुस्से विच भी बाप मुहब्बतां करदा है धुप्पां बारिशां सर्दियां सब कुछ झरदा है कंड नहीं लगन देंदियां बावां बाप दियां निकलने अधरू देख के रामा बाप दिया बाप कदी भी हिम्मत टुटन देंदा नहीं रहंदा सिर ते कदी भी डिगण देंदा नहीं बाप कदी भी हिम्मत टुटन देंदा नहीं रहंदा सिर ते कदी भी डिगण देंदा नहीं संगणे रुख दे वांगू छावां बाप दियां निकलने अथरू वेख के रवां बाप दियां निकलने अथरू वेख के पावरां बाप दियां चेते आउंदियां जद वफावां बाप दियां निकलने अथरू देख के रवां बाप दियां रब्बि रहमहुमा कमा रब्बयाना सगीरा। या अल्लाह मेरे समय जिन्हां दे बाप बाप फौत हो गए उन्हां दी कब्रां जन्नत दे बाग बना उन्हां दी कब्रां नु तहद्दे निगाह फरमा। रात बड़ियां सारियां बातां जवानां दे हवाले नाल लेकिन पांच बातां तुहाडे सामने रखियां ने ओही नौजवान मुकाम वाले ओही नौजवान शान वाले जेड़ा नौजवान इन्हां पंजां चीज़ां दा ख्याल रखदे। मैं सबक फिर दोहरा देवां पहले नंबर ते ओ नौजवान मुकाम वाले जेड़ा अपने ईमान ते कंप्रोमाइज करदा अपने ईमान की खातिर सब कुछ कुर्बान कर देंदे लेकिन ईमान ते हरफ नहीं आन दिंदा। दूसरे नंबर ते ओ नौजवान जिदी जवानी नबी पाक दी मोहब्बत के अंदर गुजरदी है मोहब्बत मुस्तफा दे अंदर जान भी देनी पे ते जान भी दे छड़दा है। तीसरे नंबर ते ओ नौजवान मुकाम वाला है जिदी जवानी इबादत दे अंदर। चौथे नंबर ते ओ नौजवान मुकाम वाला है जिन्हें अपनी जवानी की हिफाजत की है बदकारी नहीं की। पंजवें नंबर ते ओ नौजवान जिहड़ा अपने मां बाप दा ताबेदार है। अल्लाह ताला साडी कौम नू साडे मुआशरे दे अंदर ऐसे नौजवान पैदा फरमाए किताब व सुन्नत के मुताबिक जिंदगी बसर करने की तौफीक अता फरमाए। तो सुनया सुनाया अमल करने की तौफीक अता